ایک پردیس ہوئے، ایک ماں باپ تو دوری ہوئے، اے جڑے بچے رہندے نا باہر پردیس کسی بھی ملک یورپ گلف ایشیا کسی بھی دنیا دے ملک میرے بچے پردیس رہندے انہوں نے اتنے بڑیاں سہولتاں ہوندیاں، کوئی سپین رہندا ہے، کوئی اٹلی رہندا ہے، کوئی جرمنی رہندا ہے، کوئی یو کے رہندا ہے، کوئی یو ایس اے رہندا ہے، دنیا دے مختلف ممالک بچے رہندے وہ بڑے موڈیفائی کنٹری نے، وہ بڑے ایڈوانس ملک نے، اتھے دا ماحول صاف ہے، اتھے دی کلچر بڑا دنیا دا ترقی یافتہ لوگ نے، ظاہری سہولتاں اتھے بڑیاں نے، لیکن اتھے رہن والے پردیسیاں تو تسی پوچھیا جے انہاں نوں اپنے پنڈ دیاں کچیاں گلیاں کیوں یاد آؤندیاں؟ دنیا دے اچھے کھانے انہاں دے اگے رکھے ہونگے لیکن انہاں اپنی ماں دے ہاتھ دی پکی ہوئی آلوواں دی روٹی کیوں یاد آؤندی؟ انہاں کے پیزا پہ ہے دنیا دی معروف خوراک ہے لیکن انہاں دے اگے پہ ہے، لیکن وہ پیزا اگے رکھ کے بھی کدی کدی کھاندیاں انہاں دا خیال اپنی ماں دے ہاتھ دی پکی ہوئی مکئی دی روٹی دی طرف کیوں چلا جاتا ہے؟ ہاں جی، انہاں دے سامنے دنیا دے بہترین جوس پہ ہوندے بڑے ویل سیٹل کنٹری بڑے سیٹل لوگ لیکن کدی کدی بہترین جوس پی دیا ہویا انہوں نے اپنے پنڈ دے کھیت دے گنے کیوں یاد آؤں دے؟ بھائی حب الوطن من الایمان، وطن دی محبت بھی ایمان دا حصہ ہے۔ لوگاں اپنا کلچر، اپنا پنڈ، اپنا وطن، اپنے پنڈ دیاں شاماں، اپنے پنڈ دی سویر، اپنے رشتہ دار، اپنے بھائیاں کو اٹھنا پہنا انہوں نے یہ یاد آتا ہے، بہترین ملک شیک اگے رکھ کے بھی انہوں نے اپنے پنڈ دی کھٹی لسی یاد آتی رہتی۔ یہ پردیس میں رہن والے جان دیں کہ وہ کتنا مشکل ہے رہندے نے، اسی بھائی یہ چیزاں صحیح طرح ایکسپلین نہیں کر سکتے، اسی بس لفظ بول سکنے ہیں لیکن دلان دی کیفیت وہی جان دیں جڑے پردیس رہندے۔ میں تو انہاں بچیاں سلام کرنا جڑے باہر اوکھے ہو کے بھی اپنے پچھلیاں واسطے پیسے بنا بنا کے بچا بچا کے کلدے نے، وہ ایتھے والے تے لیندے جے موجاں، وہ ایتھے لوگاں آ کے ٹارا مار دے نے، ساڈا باہر ہوتا ہے انہوں نے ایک کو نہیں پتا وہ بیچارہ اتھے کردہ کیے۔ میں کدی کدی باہر جانا تو میں اتھے بچیاں کو سندا کہانیاں انہاں دیاں کسے، تو میں یقین کروں انہوں نے دنوں داد دینا۔ چند دن پہلے ساڈے پنڈ دے ایک بچہ تیسری منزل تو کنسٹرکشن دے دوران گر کے تو وہ دی ڈیتھ ہو گئی ہے۔ ہن جدوں وہ گریا ہوئے گا تے اس لمحے وہ دل وچ کی گزریا ہوئے گا، بچے پیچھاں، ماں باپ پیچھاں، تو بھائی صاحب یہ ایڈا آسان نہیں ہوندا۔ ساڈے بندے ایتھوں والے سمجھدے ہیں کہ باہر سڑکاں تے پیسے پے نے یا اتھے درختاں تے پیسے لگے نے یا اتھے انجی بس بندے کما لیندے۔ بھائی صاحب نا اوکھیاں ہو کے ملدے جے، بھاویں یو کے وچ ہوو تے بھاویں یو اے ای وچ ہوو تے بھاویں یو ایس اے وچ ہوو، اوکھیاں ہون تو بغیر پیسہ کوئی بندہ نہیں دے۔ جس بھی کمانے نے اس کچی تاند تے لٹک کے کمانے، بس یہ ہے پچھلیاں نو چپ کر کے بینک ہی چکڑا لیندے دھیان دینے پہ اور گلی آ بڑا چنگا پیا کر رہا ہے۔ یہ کوئی نہیں ویندا او اتھے او کیویں مشکل حالات جی رہے ہوں۔